اج دے اس جمعۃ المبارک کے خطبے دے اندر موضوع سخن جڑا ہے وہ ہے حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ حضرت سیدنا نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ۔ امام ابو حنیفہ بحیثیت امام اعظم رضی اللہ تعالی عنہ اج حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت طیبہ دے حوالے دے نال کچھ باتاں آپ دے گوش گزار کرنیاں نے، کیونکہ اج 3 شعبان المعظم 3 شعبان المعظم، کل سی 2 شعبان المعظم 2 شعبان المعظم امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے وصال مبارک دا دن نے، تے اس واسطے حق بندا ہے کہ امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر مبارک کیتا جائے۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی آپ دے دادا جان حضرت سیدنا امیر المومنین خلیفۃ المسلمین داماد رسول زوج بطول حسنین دے بابا جان حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم دی خدمت عالیہ حاضری دیندے ہوندے سن، چونکہ امام اعظم حضرت سیدنا حیدر کرار پاک آپ بھی کوفہ دے اندر آپ نے اپنا دارالخلافہ مقرر کیتا، تے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی دادا جان بھی کوفہ دے رہن والے سن، تے اکثر حضرت امام علی پاک علیہ السلام دی خدمت عالیہ حاضر ہوندے رہندے سن۔ اللہ اکبر۔ حضرت سیدنا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آپ دے دادا جانوں آپ دے والد گرامی نو حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق پہلوں ہی بشارت خوشخبری عطا فرما چھڑی سی۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ ہاں جی اللہ اکبر۔ وہ کیا سی نا اپنا میاں صاحب رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا سی نا کہ جے رب دیوے دل دیاں اکھاں تے لائیے چانن نوروں، ولیاں نو ہر شے نظری آوے نیڑے دوروں۔ ہاں جی آپ نے فرمایا کہ ولیاں تو کوئی بھی شے پوشیدہ وہ قریب تو بھی ویکھ لیندے نے تے دوروں بھی ویکھ لیندے نے۔ والد گرامی دی پیشانی اچ جناب امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا چمکدا ہویا نور، آپ دی چمکدی ہوئی روشنی نو حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ نے ملاحظہ فرما کے خوشخبری عطا فرمائی۔ سن 80 ہجری دے اندر حضرت سیدنا جناب امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت باسعادت ہوئی حضرت حیدر کرار دی شہادت تو تقریباً کوئی 40 سال بعد، لیکن بشارت خوشخبری پہلوں ہی عطا فرماتی۔ سن 80 ہجری دے اندر امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضور سیدنا داتا علی اجویری رحمۃ اللہ علیہ آپ نے بھی کشف المحجوب شریف دے اندر بڑا خوبصورت لکھیا۔ حضرت سیدنا داتا علی اجویری علیہ رحمہ آپ تے لکھ دینے، آپ نے فرمایا امام امامہ مقتدائے سنیہ، امام امامہ مقتدائے سنیہ، شرف فقہا عز علماء حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ لقب نے جنہ دے نال داتا علی اجویری جیسی شخصیت بھی امام اعظم نو یاد کر رہی ہے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، خیر حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی ابتدائی عمر مبارک دے اندر آپ عالم نہیں سن، فاضل نہیں سن، آپ تجارت کرتے سن، آپ دے والد گرامی بہترین تاجر سن، تے آپ بھی نہ تجارت دا کم آپ نے بھی شروع کیتا۔ ایک دن حضرت سیدنا امام شابی رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے تابعی امام نے، امام اعظم ابو حنیفہ دے بھی استاد نے، تابعی امام نے، امام شابی رضی اللہ تعالیٰ عنہ اجلہ تابعین چاپ دا ذکر ہے آندا ہے، تے تابعی اس خوش نصیب شخصیت نو آکھیا جاندا ہے جنہاں نے ایمان دی حالت صحابہ دا شرف پایا ہوئے، انہاں دی صحبت دا شرف پایا ہوئے، ایمان تے انہاں دا خاتمہ ہویا ہوئے، یعنی انہاں دی صحابہ نال ملاقات ہوئی ہوئے۔
حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بازار چوں تشریف لے کے جا رہے حالے لڑ کپن آپ دی عمر مبارک ہلکی جی عمر مبارک ہے تے امام شعبی رضی اللہ تعالیٰ عنہ دی جس وقت نظر پئی نا تے آپ نے آپ دی پیشانی دے اندر قابلیت دے انوار چمکدے ہوئے ویکھے تے حضرت امام شعبی رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا شہزادے کہڑے استاداں کول پڑھدے ہو؟ عرض کیتی حضور میں پڑھدا کوئی نہیں میں تے تجارت کرنا وا۔ آپ نے فرمایا اچھا، فرمایا بیٹا مینوں تیری پیشانی ایک تیری قابلیت دی ایک چمک تے نورانیت نظر آ رہی ہے، میریاں نگاہاں ویکھ رہیاں نے آن والے دور وچ تو حدیث دا بڑا ہی کم کرن والا میں تے پترا کم بھی پاویں تھوڑا بہتا نال کری چل سرکار دا دین سکھ، اللہ دا دین پڑھ۔ امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کیتی آپ نے کیا حضور پھر ہور مینوں کی چاہیے؟ چلو نال میں کام بھی کرنا نال مینوں پڑھاؤ بھی۔ تے اس طرح کر کے آپ امام شعبی رضی اللہ تعالیٰ عنہ دے کول آپ نے پڑھنا شروع کر دیتا۔ اللہ اکبر۔ لیکن چونکہ اللہ نے ازل تو ہی منتخب فرما لیا سی امام اعظم نو حضور دی حدیث دا کام کرن واسطے، جنہاں نو اللہ نے ازل تو ہی منتخب فرمایا ہوئے تے پھر انہاں دی واسطے اللہ کریم راستے خود ہی پھر کشادہ فرما دیندے۔ اللہ اکبر۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، امام شعبی رضی اللہ تعالیٰ عنہ دے کول بھی آپ نے پڑھیا، دیگر اور بہت سارے علماء دے کول آپ نے علم دین حاصل کیتا۔ محدثین فرماندے نے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کم و بیش 4000 اساتذہ کرام دے کول آپ نے علم مبارک حاصل کیتا، علوم دینیا آپ نے سکھے، مختلف شہریں جا کے مختلف ملکاں دا سفر کیتا، جتھوں کتے پتہ چلیا آپ اتھے پہنچے، آپ نے جا کے علم دین حاصل کیتا۔ لیکن تجارت بھی آپ نے چھڈی نہیں، نال تجارت بھی کر دے رہے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ رب العزت نے بہت بڑا مقام و مرتبہ عطا فرمایا، بڑی شان تے بڑی عظمت عطا فرمائی۔ صرف حضرت سیدنا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے ہی آپ دے متعلق بشارت نہیں دیتی، بلکہ صحیح بخاری دے اندر حدیث مبارکہ حضرت سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، خود آقا نامدار مدنی تاجدار سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وسلم نے بھی امام اعظم ابو حنیفہ دے متعلق بشارت عطا فرمائی۔ اللہ اکبر کبیرہ۔ پڑھیے حدیث مبارکہ بخاری شریف دی۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان گرامی قدر، حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضور دی خدمت عالیہ دے اندر حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار موجود نے۔ اے اوہی سلمان فارسی نے جنہاں نے سرکار دا چرچا سنیا، حضور دی عظمت دے قصیدے آپ نے تورات وچ پڑھے سن، انجیل وچ پڑھے سن۔ ادوں تو ہی حضور دی تڑپ اپنے سینے مبارکہ وچ رکھ کے کدی کسے دی غلامی کر دینے، کدی کسے دی غلامی کر دینے۔ حسرت دل دے اندر کیے، تمنا کیے کہ میں او کھجوراں والے شہر وچ پہنچ جاواں، اوتھے میری سرکار نے جلوہ گر ہونا ہے۔ انشاءاللہ حضرت سلمان فارسی دے موضوع تے پھر کدی گفتگو ہوئے گی۔ حضرت سلمان فارسی حضور دی بارگاہ عالیہ حاضر نے۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے اپنا دست اقدس حضرت سلمان فارسی دے کندھے تے رکھیا۔ کتھے رکھیا؟ حضرت سلمان فارسی دے کندھے تے۔ اے پنڈ دا چودھری نمبردار کسے دے کندھے تے ہاتھ رکھ چھڑے نا، ہاں جی، تو جناب جی وہ پیر زمین تے نہیں لگتے، وہ سمجھدا پتہ نہیں میں کی ہو گیا، چودھری صاحب نے میرے کندھے تے ہاتھ رکھ چھڑیا ہے۔ یار حضرت سلمان فارسی دی عظمت دا کی عالم ہوئے گا جدوں خود امام الانبیاء محبوب خدا نے جدوں سلمان فارسی دے کندھے تے ہاتھ رکھیا ہوئے گا۔ ہاں جی، اللہ اکبر۔ حضرت سلمان فارسی دے کندھے تے حضور ہاتھ رکھیا، حضور نے ہاتھ رکھ کے ایک جملہ ارشاد فرمایا، بخاری شریف دی حدیث۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم حضور نے کی ارشاد فرمایا؟ سرکار نے فرمایا لو کان الایمان عند الثریا رجال لنا او رجل من ہؤلاء۔ حضور نے ارشاد فرمایا، سرکار نے فرمایا اگر ایمان سریا دی بلندی تے بھی چلا جائے گا،
اگر دین سریا دی بلندی تے بھی چلا جائے گا، فرمایا اے سلمان فارسی انہاں دی قوم وچوں ایک بندہ ہوئے گا جڑا دین نو سریا دی بلندی تو بھی نیچے لے کے آ جائے گا۔ اللہ اکبر۔ مطلب ہے کہ اگر دین بالکل ختم بھی ہو جائے بہت بلندی تے چلا جائے، دین تے کوئی عمل کرن والا نہ روے، پر اے سلمان فارسی دی اولاد ایک شخص ایسا ہوئے گا جڑا دین نو لے آن کے پھر اسی طرح تر و تازہ کر دے گا جی میں لے کے آیا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ تے محدثین فرماندے نے اے والی سرکار دی بشارت حضرت سیدنا امام اعظم نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق ہے۔ تمام محدثین دا اتفاق اس حدیث دی شرط کہ اے بشارت کہنا دے متعلق حضرت امام اعظم ابو حنیفہ فرماندے نے چونکہ کوفہ دے اندر امام اور فارسی النسل قوم دے اندر حضرت امام اعظم دے پائیدہ کوئی بھی عالم دین نہیں آیا۔ حضرت امام اعظم سب تو بلند ترین مسنت فائز، سب تو بڑے علامہ امام اعظم ابو حنیفہ، تے اے سرکار دی بشارت حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، یارو انہاں دے علم دا کی کمال ہوئے گا کہ جنہاں دے متعلق خود سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم حضور نے آپ خوشخبری اور بشارت عطا فرمائی ہوئے۔ حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے آپ بشارت عطا فرمائی ہوئے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، میں جس طرح کہ پہلے عرض کیتا، آپ دا نا ارادہ مبارک حضرت داتا علی اجویری آپ نے کشف الموجود شریف دے اندر لکھیا، آپ دا نا ارادہ بنیا کہ میں نا گوشہ نشینی اختیار کر لواں، میں کسے ایک نکرے لگ جاواں علیحدہ تنہا ساری دنیا تو کٹ کے نہ میں کسے غار وچ کسے پہاڑ دی کوکھ وچ جا کے تے میں بہ جاواں، اتھے میں جا کے اللہ اللہ کراں، میں اپنے رب نو راضی کراں، میری زندگی ہمیں اللہ اللہ کردیاں گزر جائے۔ آپ نے ارادہ فرمایا کہ میں گوشہ نشینی اختیار کر لاں، بس اے ارادہ آپ نے فرمایا تے ایک رات نہ آپ فرماندے نے کہ ایک رات میں ستا تے خواب دے اندر میں کی ویکھیا کہ میں آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضور دے روضہ مقدس حضور دی لحد مبارک دے اندر موجود ہاں۔ داتا علی اجویری آپ نے کشف المحجوب دے اندر لکھیا کہ حضرت امام اعظم فرماندے نے کہ میں اپنے آپ نو حضور دی لحد مبارک روضہ مقدس دے اندر ویکھیا کہ میں اتھے کی کر رہا ہاں، میں اتھے اظام مبارکہ حضور دے اعضائے مقدس نو میں اکٹھا کر رہا ہاں، علیحدہ علیحدہ نہیں میں اکٹھا کر رہا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ اور میں بعض آزاتوں پسند کر رہا ہوں۔ فرماندے نے جس وقت اس خواب دی ہیبت دی وجہ تو نہ میں بیدار ہو گیا، اتنا ہیبت ناک خواب کہ حضور دے جسم مبارک دے اعضاء مبارک علیحدہ علیحدہ میں انہوں نے اکٹھا کر رہا ہوں۔ اللہ اکبر۔ فرماندے نے میں اس خواب دی ہیبت دی وجہ تو بیدار ہویا، میں بڑا حیران، میں کیا یار کیسا ہے خواب ہے۔ میں حضرت امام محمد بن سیرین رحمت بہت بڑے تابعین ہیں اور تعبیر و رویا دے خواباں دی تعبیر دے بہت بڑے امام نے۔ حضرت امام ابن سیرین دے ایک ساتھی آپ دے ایک دوست کولوں میں اپنے اس خواب دی تعبیر پوچھی، میں کیا دی تعبیر کی ہے تے انہوں نے مینوں یہ دی تعبیر دسی، انہوں نے فرمایا اے ابو حنیفہ تیرے اس خواب دی تعبیر ہے وے کہ اللہ رب العزت تواڈے کولوں آقا کریم علیہ السلام حضور دی سنت حضور دی حدیث دی حفاظت دا کام لین والا ہوئے، تانوں یہ تصرف حاصل ہوئے گا کہ تسی صحیح احادیث نو سقم احادیث تو جدا کرو گے، تسی حضور دے صحیح فرامین مقدس ایک پاسے جڑے سقم والیاں احادیث نے ضعیف نے جڑیاں کمزور نے من گھڑت نے تسی انہاں نو علیحدہ کر دو گے، صحیح حدیث نو تسی علیحدہ کر دو گے۔ اللہ کریم تواڈے کولوں اپنے محبوب دی حدیث دا سنت دا بڑا عظیم کم لے گا جڑا قیامت تک پھر امت اس کم دے اوتے چلدی رہے گی۔ اے اللہ تواڈے کولوں کم لین والا تواڈے خواب دی یہ والی تعبیر ہے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں تسلی ہو گئی کہ اللہ کریم میرے کولوں سرکار دے دین دا کم لین والا ہے، میں حضور دے دین دا کم کرن والا، میں حضور دی حدیث دا کم کرن والا۔ پھر فرماندے نے حضرت امام اعظم ابو حنیفہ آپ فرماندے نے کہ ایک دن نہ میں ستا، مینوں خواب دے اندر پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مینوں حضور دی زیارت عطا ہوئی، مینوں حضور نے اپنی زیارت دا شرف عطا فرمایا
تے میں گوشہ نشینی دا ارادہ کیتا ہوا سی کہ میں گوشہ نشینی اختیار کرنی. سرکار نے مینوں خواب چان کے ارشاد فرمایا، حضور نے فرمایا نعمان بن ثابت تینوں اللہ کریم نے گوشہ نشینی واسطے تے پیدا نہیں کیتا، تینوں تے اللہ نے میری سنت دی حفاظت واسطے پیدا فرمایا ہے، اور تو گوشہ نشینی دا ارادہ ترک کر دے، اٹھ میرے دین دا کم کر. اللہ اکبر اللہ اکبر. ہاں جی میں پڑھنا حضور دے دین دا کم کریے. دوست احباب جڑے حفاظ نے قرآن ماشاءاللہ، دیگر دوست احباب مالی صورت علم حاصل کر کے اسی چاہنے اسی دین دی خدمت کریے، دین دا کم کریے. پر یارو اس امام دی عظمت تے شان دا کی حال ہوئے گا جنہاں نو خود حضور فرماون اٹھ میرے دین دا تو کم کر. ہاں جی سبحان اللہ. امام اعظم ابو حنیفہ وہ عظیم ہستی ہے جنہاں نو سرکار نے آپ انہاں دی ڈیوٹی لگائی. حضور نے فرمایا ابو حنیفہ، فرمایا اللہ اللہ غاراں چ لک کے کرن والی اور بڑی مخلوق ہے، اللہ نے تینوں اس کام لی تے پیدا ہی نہیں کیتا. فرمایا اللہ نے تینوں پیدا کیتا ہے میرے ہی حدیث دی حفاظت واسطے، میرے دین دا پرچار کرن واسطے. پوری دنیا دے اندر میری احادیث مبارکہ پہنچان دی ذمہ داری تیری اللہ نے لائی ہے، اٹھے والا کام کر. اللہ اکبر. اے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، سبحان اللہ. قربان جائیے عزیزان گرامی قدر، حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، قربان جائیے. ہاں جی سرکار دی بارگاہ عالیہ حضرت امام اعظم دا مقام دیکھو یار کیے. اللہ اکبر کبیرہ. عزیزان گرامی قدر، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روضہ اقدس سے حاضری دین واسطے چلے. سرکار دی بارگاہ مبارکہ دے اندر حاضر ہو کے آن کے سلام عرض پہ کر دینے. کی کہندے نے؟ آن کے عرض کر دینے السلام علیکہ یا سید المرسلین. آن کے سرکار دی بارگاہ چرز کر دینے اے رسولان دے سردار توانو سلام ہوئے. قربان جائیے قربان جائیے. اللہ اکبر کبیرہ. امام اعظم دی شان ملاحظہ فرماؤ. حضرت سیدنا داتا علی اجمیری دیگر بزرگاں نے لکھیا فرماتے نے روضہ مقدس دے وچوں آواز آندی ہے وعلیک السلام یا امام المسلمین. روضہ مقدس چوں جواب آندا ہے اے مسلمانہ دے امام تیرے تے بھی سلام ہوئے. حضور بول کے اپنے غلام نو جواب ارشاد فرما رہے ہیں. سبحان اللہ. قربان جائیے. حضرت سیدنا یحییٰ بن معاذ الرازی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے محدث علامہ گزرے نے، مفسر گزرے نے. یہ حضرت سیدنا داتا علی اجویری نے اپنی کشف المحجوب چے والی بات نقل فرمائی کہ حضرت یحییٰ بن معاذ رازی فرماندے نے کہ آقا کریم علیہ السلام دی مینوں زیارت نصیب ہوئی، سرکار دا دیدار مینوں نصیب ہویا. اور جدوں سرکار دے دیدار دی گل آ جائے نا کہ سرکار دا دیدار نصیب ہویا تے پھر او حقیقت ہی ہوندی ہے، گل سرکار دا دیدار ہی ہوندا ہے، او حقیقت ہوندا ہے. اس واسطے کہ آقا کریم علیہ السلام حضور نے صحیح حدیث مبارک حضور نے ارشاد فرمایا، اور پھر بخاری شریف دے اندر حدیث مبارکہ موجود. سرکار نے فرمایا شیطان ہر کسی دی صورت اختیار کر سکتا ہے، وہ کسی بھی بزرگ دی صورت وچ بھی آ سکتا ہے، لیکن آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا من رآ فی المنام رآنی فقد رأى الحق او کما قال صلی اللہ علیہ وسلم. حضور نے ارشاد فرمایا لیکن میرے غلاموں سن لو، جنہیں مینوں خواب وچ ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے. جنہیں مینوں خواب وچ ویکھیا ہے انہیں مینوں ہی ویکھیا ہے، کیونکہ میری صورت شیطان آ سکدا نہیں. حضرت دعا کرو اللہ سانو سارے اے والی سعادت عطا فرما دے. حضرت یحییٰ بن معاذ فرماندے نے میں آقا کریم علیہ السلام دی مینوں زیارت نصیب ہوئی، میں حضور کولوں خواب وچ ہی پوچھا میں کیا یا رسول اللہ علیہ السلام حضور اگر میں تانوں تلاش کرنا ہوئے تے میں کتھے تلاش کراں؟ حضور اے فقہ حنفی کوئی عام فقہ نہیں، اے فقہ حنفی بڑی عرفہ و اعلیٰ فقہ ہے. ہاں جی 1250 سال ہو گئے ایسے ہی فقہ مبارکہ تے عمل ہو رہا ہے پوری دنیا دے اندر. فقہ شافی بھی ہے، مالکی بھی ہے، حنبلی بھی ہے، لیکن محدود علاقوں چ بہت گھٹ جگہ تے اوتے عمل ہے. عالمی طور تے سطح تے اگر ویکھیا جائے تے سب تو زیادہ عمل کرن والے فقہ حنفی دے اوتے ہی عمل کرن والے لوگ موجود ہیں.
حضرت یحییٰ بن معاذ عرض کر دینے کہ میں عرض کی تھی یا رسول اللہ علیہ السلام حضور اگر میں تانوں تلاش کرنا ہوئے تو حضور میں کتھے کراں؟ آقا کریم علیہ السلام حضور نے ارشاد فرمایا، حضور نے فرمایا مینوں ابو حنیفہ دے علم وچ تلاش کر لئی میں اوتھے مل جاواں گا، مینوں ابو حنیفہ دے علم وچ تلاش کری۔ سبحان اللہ، سرکار دی کڈی نظر ہے اپنے غلاماں تے، کتنی مہربانی ہے اپنے غلاماں تے۔ ہاں جی سبحان اللہ سبحان اللہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام محمد رضا خان علیہ رحمہ لکھاں سلام ہون آپ دے روضہ مقدس تے، آپ نے کتنی خوبصورت گل کی تھی۔ آپ نے فرمایا بندہ مٹ نہ جائے آقا پہ، وہ آقا بندہ کیا ہے؟ بندہ مٹ نہ جائے آقا پہ، وہ بندہ کیا ہے؟ بے خبر ہو جو غلاموں سے، وہ آقا کیا ہے؟ فرمایا آقا اپنے غلامہ تو بے خبر ہو سکدا نہیں، تے سچا امتی سچا غلام بھی اوہی ہے جڑا اپنے آقا تے ہر شے قربان کر چھڑے۔ سبحان اللہ۔ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ، سبحان اللہ، حضرت سیدنا نوفل بن حیان رضی اللہ تعالیٰ عنہ، امام اعظم ابو حنیفہ اپنی گل کرن لگے۔ امام اعظم ابو حنیفہ فرماندے نے کہ حضرت نوفل بن حیان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا میں خواب وچ ویکھیا انہاں دا وصال ہو گیا۔ جدوں انہاں دا وصال مبارک ہو گیا، کہندے نے میں خواب وچ ویکھیا کہ میدان محشر بپائے لوگ حساب کتاب واسطے کھڑے نے، آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضور حوض کوثر تے جلوہ فرمانے، حوض کوثر تے حضور دے ارد گرد بہت سارے دیگر مشائخ اعظام بھی کھڑے نے۔ فرماندے نے کہ میں اتھے ہی حضرت نوفل بن حیان نو بھی ویکھیا کہ وہ بھی سرکار دے غلاماں وچ اتھے ہی موجود نے، اتھے ہی کھڑے ہیں۔ اللہ اکبر۔ فرماندے نے نوفل بن حیان نے جدوں مینوں ویکھیا نا تے میرے ول چل پے، میرے کول آئے آن کے تے مینوں سلام آکھیا، سلام دا جواب دیتا تے میں انہاں نوں اشارہ کیتا، میں کہا میں پانی پینا ہے، مینوں پانی پلاؤ، مینوں پانی پلاؤ۔ کہندے نے انہاں نے نا اشارہ کیتا سرکار وال، مینوں کہن لگے سرکار دی اجازت ہوئے گی تے پلاواں گا، سرکار دی اجازت تو بغیر نہیں، حضور دی اجازت چاہیے پھر حوض کوثر تو پانی پلا۔ فرماندے نے کہ سرکار نے دیکھ کے مسکرا کے حضور نے اشارہ فرمایا بھی پانی پلا دے، پانی پلا دے۔ حضرت امام اعظم فرماندے نے انہوں نے مینوں پانی پلایا، فرماندے نے میرے نال کچھ اور ساتھی بھی سن، انہوں نے بھی پانی پیتا۔ امام اعظم فرماندے نے کہ اسی جدوں پانی پیتا ادوں بھی اُنّا سی جدوں سارے نے پی لیا، ایک قطرہ بھی پانی دا کٹیا نہیں، اوویں دا اوویں پیالہ بھریا رہ گیا، جنتی پانی سی نا۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے میں حضرت سیدنا نوفل بن حیان رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دے کولوں پوچھیا، میں ویکھیا سی کہ ایک شخص حضور دے کول کھڑے نے، بڑے حسین و جمیل بزرگ نے، سر مبارک دے بال سفید نے، وہی سرکار دے نال کھڑے نے، اپنا رخسار حضور دے رخسار مبارک تے رکھ کے نال کھڑے نے۔ میں نوفل بن حیان دے کولوں پوچھیا، میں کیا اے نوفل او جڑی شخصیت بزرگ سرکار دے نال کھڑے نے، سرکار دے رخسار دے نال رخسار ملا کے کھڑے نے، اے کون نے؟ نوفل بن حیان بولے، کہن لگے اے امام اعظم ابو حنیفہ، اے حضرت سیدنا جناب ابراہیم علیہ السلام نے، اے حضور دے جد امجد نے جڑے حضور دے نال کھڑے نے۔ حضور دی دوسری سائڈ تے حضرت سیدنا ابو بکر صدیق کھڑے نے۔ حضرت امام اعظم فرماندے نے کچھ اور احباب بھی کھڑے سن، میں پوچھا میں کیا فلانے کون نے، فلانے کون نے، فلانے کون نے؟ امام اعظم فرماندے نے میں اپنی انگلیاں تے گندا رہا، میں 17 تک احباب نو شمار کیتا، 17 لوگ میں گنے۔ فرماندے نے میری جدوں اکھ کھلی میں ویکھیا میری انگلی 17 نمبر تے ہی کھڑی سی۔ فرماندے نے میں اپنی انگلی تے 17 شمار خواب وچ کیتے، 17 دے نام گنے۔ جدوں میں اٹھ کے ویکھیا نا تے میں اپنی انگلیاں پوریاں نو ویکھیا تے فرماندے نے میرا انگوٹھا بھی 17 دے عدد ہی سی۔ ہاں جی، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، انج کر کے سرکار دی مہربانی۔ خود حضرت سیدنا داتا علی حجویری دی گل بھی سن لو۔ حضرت داتا علی حجویری فرماندے نے کہ میں نہ گیا شام، حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے روضہ مقدس تے، آپ دے روضہ مقدس تے میں حاضر ہویا
تے میں نا سرکار دی بارگاہ عالیہ چ دتی، حضرت بلال حبشی دی بارگاہ چ حاضری دتی، حاضری دے کے فرماندے نے میں نا سرانے والے پاسے میں لیٹ گیا تے مینوں نیند آ گئی۔ داتا علی اجویری فرماندے نے جدوں مینوں نیند آئی نا، ادھروں نیند آئی ادھروں میری قسمت انگڑائی لے کے جاگ اٹھی۔ سرکار نے اپنا دیدار عطا فرمایا۔ بزرگاں دی بارگاہ چ بندہ بیٹھا ہوئے نا، بندہ خالی نہیں رہندا، مہربانیاں ادھر ہو رہی ہون تے نال جڑے کول بیٹھے ہوندے اوتھے بھی ہو جاندیاں نے۔ پتہ چلیا بزرگاں دی بارگاہ چ حاضر بندہ ہوئے نا سچے دل نال، خلوص دل نال، تے کدی سرکار بھی مہربانی فرما دیندے ہوندے نے۔ ہاں جی، اللہ اکبر کبیرہ۔ حضرت سیدنا داتا علی اجویری فرماندے نے سرکار نے مہربانی فرمائی، مینوں اپنا دیدار عطا فرما دیتا۔ روضہ حضرت سیدنا بلال لائی، حضرت داتا علی اجویری آرام فرما رہے نے، سرکار دی زیارت نصیب ہو گئی۔ جدوں سرکار دا دیدار نصیب ہویا، حضرت داتا علی اجویری فرماندے نے میں کی ویکھیا، آقا کریم علیہ الصلوۃ والسلام حضور نے ایک بڑھے بابا جی نو اپنی گود شفقت نال انج اٹھایا ہے جویں بندہ بچیاں نو اٹھا لیندا ہے، جویں بندہ بچیاں دے نال پیار کردا ہے، محبت اور شفقت برا انداز اختیار کردا ہے۔ سرکار بھی ایویں ہی محبت فرما رہے نے، شفقت فرما رہے نے۔ حضور داتا علی اجویری آپ فرماندے نے میں عرض کیتی کملی والیا اے سونیا ایڈیاں مہربانیاں اس بابا جی تے، بابا کون ہے سونیا کدے تے انیاں مہربانیاں پیاں ہوندیاں نے، شفقتاں ہو رہیاں نے۔ میری سرکار نے ارشاد فرمایا اے علی بن عثمان یاد رکھ اے تیرا بھی امام ہے، تیرے شہر والیاں دا بھی امام ابو حنیفہ نعمان بن ثابت ہے۔ اے کون ہے؟ نعمان بن ثابت، اے امام اعظم ابو حنیفہ تیرا بھی امام ہے، شہر والیاں دا بھی۔ داتا علی اجویری فرماندے نے ساڈا ایمان تے پہلے ہی بڑا مضبوط سی، اسی حضرت امام اعظم دے مقلد تے پہلے ہی آسانا پہلے ہی بڑے مندے ساں، پر فرمایا جدوں سرکار دی اے والی گواہی مل گئی پھر اسی ہور پکے ہو گئے، پھر اسی اور مضبوط ہو گئے۔ ہاں جی کہ اے امام اعظم ابو حنیفہ تے ہوئے جنہاں تے سرکار بھی شفقت تے پیار محبت فرماندے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی قدر، قربان جائیے، سرکار مہربانی فرمان تے پھر انج کر کے فرما چھڑ دیں، انج کر کے فرما چھڑ دیں۔ سبحان اللہ۔ تے دعا کرو اللہ کریم کدی وہ وقت لے آئے ساڈی بھی اے ظاہری اکھاں بند ہون تے باطنی اکھاں ساڈیاں اللہ کشادہ فرما دے۔ ہاں جی، ادھروں اے والی اکھ بند ہوئے تے اللہ کریم اپنے پیارے محبوب علیہ السلام دی جھلک نصیب فرما دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزیزان گرامی قدرہ ذرا محبت نال اسی سرکار دی بارگاہ چ التجا کر لینے ہاں۔ اے جمعۃ المبارک دا مبارک وقت ہے، ہو سکتا ہے بگڑی بن جائے ساڑی، ذرا مل کے کہہ لانے ہاں، اسی سارے کہہ لانے ہاں کہ بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا۔ ساریاں دا چاہ ہے کہ نہیں؟ حسرت ہے ساریاں دی، تے پھر بولو بھی سارے ہی، بول دے ادھے بھی نہیں پے۔ ہاں جی، آقا کریم علیہ السلام حضور نے ارشاد فرمایا، حضور نے فرمایا میرے صحابہ اگر تواڈے تو بعد آن والے جڑے لوگ نے نا، تواڈے تو بعد جڑے آن والے، حضور نے فرمایا اگر انہاں نوں اپنا مال و دولت، مال متاع ہر چیز دے کے بھی میری اگر ایک جھلک مل جائے نا تو وہ ہر شے دے کے بھی میری ایک جھلک حاصل کر لیں۔ حضور دا دیدار کوئی عام گل تا نہیں نا، نصیباں والیاں نوں۔ ہاں جی، تے ذرا محبت نال کہہ لینے ہاں کہ بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہ ہے زیارت دا۔ ذرا گونج پا دیو ایک باری، مسجد گونج جانی چاہیے۔ بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہ ہے زیارت دا۔ بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہ ہے زیارت دا۔ کدی چمکے کدی چمکے
نصیباں دا ستارہ یا کدی چمکے نصیباں دا ستارہ یا اللہ اکبر کبیرہ۔ عزیزان گرامی قدر، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا بعض صحابہ دے نال بھی آپ دی ملاقات، حضرت سیدنا امام محمد بن باقر رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت عالیہ دے بھی آپ فیض یافتہ نے۔ حضرت امام علی مقام دے پوتے حضرت امام محمد بن باقر دی خدمت بھی آپ نے حاضری دیتی، انہاں کولوں بھی فیوزات عالیہ حاصل کیتے۔ بہت سارا عرصہ حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت عالیہ دے اندر بھی رہ کے آپ نے فیضان حاصل کیتا۔ ہاں جی، اے فقہ حنفی کوئی ایویں پھڑ تڑ کے ادھروں سجیوں کھبیوں ایویں نہیں آ گئی۔ ہاں جی، اے فیضان اہل بیت فقہ حنفی، اے فیضان اہل بیت اطہار۔ اللہ اکبر۔ خیر عزیزان گرامی قدر، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اگر صرف فضائل و برکات گفتگو کیتی جائے تو علماء نے بڑیاں بڑیاں مستند کتاباں اور بڑیاں بڑیاں موٹیاں کتاباں آپ دی صورت و سیرت عنوانات دے اتے لکھیاں، بڑے بڑے الگ الگ باب انہوں نے قائم کیتے، لیکن حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس امت دے اتے جڑا احسان کیتا انہاں دے وچوں ایک دو گلاں عرض کرنا۔ عزیزان گرامی قدر، حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو پہلے فقہ دے کوئی اصول مرتب نہیں سن، علم فقہ دے واسطے کوئی قاعدے قانون کوئی اصول مرتب نہیں سن، کوئی ترتیب نہیں سن دیتے گئے۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے شخص نے جنہاں نے آن کے فقہ دے اصولاں نو ترتیب دیتا، جنہاں دی بنا تے اج تک علماء کرام مسائل دا استنباط فرما دے۔ پہلے حدیث مبارکہ مطلقاً حدیث بیان کر دیتی جان، طہارت دی، نماز دی، حج، روزہ، اسی طرح عمرہ شریف، طلاق، بیع و شراء دے جتنے بھی احکام حدیث مبارکہ دے اندر جتنے بھی ابواب قائم نے، یہ پہلوں ابواب بندی نہیں سی، حدیث مبارکہ تلاش کرنا مشکل، ہاں جی اللہ اکبر، عنوان تلاش کرنا مشکل۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ پہلی شخصیت نے جنہاں نے آ کے احادیث مبارکہ دی ابواب بندی قائم فرما کے امت تے اتنا بڑا احسان فرمایا، ہاں جی، کہ امت واسطے احادیث مبارکہ دا ذخیرہ کرنا آسان کر دیتا۔ اے اسی پڑھنے ہیں نا، اے علماء کرام بھی تشریف فرمانے، ہاں جی، دین دے نال تعلق رکھنے والے لوگ جڑے حدیث مبارکہ دی کتاب بھی پڑھ دے نے، وہ جان دے نے کہ کتاب الطہارت الگ ہے، کتاب الصلاۃ الگ ہے، باب الاذان الگ ہے، اسی طرح باب التیمم الگ ہے۔ نماز دے اندر کتاب الصلاۃ دے اندر اگے بہت سارے عنوانات نے، مفسدات صلاۃ الگ نے، مکروہات صلاۃ الگ نے، واجبات صلاۃ الگ نے، ہاں جی بہت سارے اگے ابواب نے۔ اے ابواب پہلوں نہیں سن، حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے قائم فرمائے۔ کتنا بڑا احسان کیتا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ پتہ نہیں وہ کیڑے لوگ نے جڑے کہندے نے امام اعظم نوں تے صرف 17 حدیثاں یاد سن۔ یاد رہے امام بخاری حضرت امام اعظم ابو حنیفہ دے شاگرداں دے شاگرداں دے شاگرد نے، امام مسلم امام اعظم دے شاگرداں دے شاگرداں دے شاگرد نے، باقی امام ترمذی، امام نسائی، امام داؤد اور اسی طرح امام ابن ماجہ اعتبار دیاں گلاں سارے آپ دے شاگرداں دے شاگرداں دے شاگرداں دے شاگرداں وچ شامل نے۔ ہاں جی، اور یار امام بخاری نو تے 3 لاکھ حدیثاں یاد ہون، امام مسلم نو بھی 3 لاکھ حدیثاں یاد ہون، تے جڑا انہاں دا استاد امام اعظم ابو حنیفہ جنہاں دی صحابہ نال ملاقات ہوئی ہوئے، جنہاں دی ائمہ اہل بیت اطہار دے نال ملاقات ہوئے، او یار جڑے تابعی ہون انہاں نو صرف 17 حدیثاں یاد باقی آوندیاں ہی نہیں۔ کہو جی بے وقوفاں والی تے جاہلانہ بات ہے، استاد نو آندا کوئی نہیں تے جناب جی شاگرد جڑے نے رکھا حدیثاں دے حافظ ہون۔ اللہ اکبر۔ اللہ کریم عقل تے اللہ کریم نے اگر عقل دیتی ہے تو اللہ کریم وہ صحیح استعمال دی توفیق بھی عطا فرما دے۔ ہاں جی اللہ اکبر کبیرہ۔ امام اعظم ابو حنیفہ، امام یوسف ابو یوسف امام محمد رحمۃ اللہ علیہ، اسلام دے سب تو پہلے قاضی القضات جڑے مقرر ہوئے انہاں دا نام حضرت سیدنا حضرت قاضی شرح نے، اس تو بعد پھر حضرت سیدنا امام ابو یوسف رحمۃ اللہ علیہ چیف جسٹس
اسلامی عدالت دے چیف جسٹس حضرت امام ابو یوسف امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے. اج پوری دنیا دے اندر فقہ حنفی دے اتنے ہی عمل کیتا جاتا ہے اکثر. ہاں جی، اور یہ حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دا فیضان ہے کہ آپ نے احادیث مبارکہ اور قرآن مجید دے سمندر دے اندر غوطہ زن ہو کے سانو علوم دا ایک بہت بڑا خزانہ عطا فرمایا. میں عرض کراں اج کل نا بڑی وبا پھیلی ہوئی ہے. بندے نا اردو دی کتاب دے اتنے حدیث پاک لکھی ہوندی ہے تے جناب جی حدیث پڑھ کے کہندے نے لو جی اگر بظاہر وہ مفہوم امام اعظم دے مسلک دے خلاف ہوئے انہاں دی فقہ دی خلاف ہوئے نا تے وہ ترجمہ پڑھ کے جناب جی کہنا شروع کر چھڑ دے نے لو جی اے حدیث امام اعظم دے قول دے خلاف لہذا امام کسے دے قول دا کوئی اعتبار نہیں لہذا حدیث دے اتنے عمل کرنا چاہیے. ہاں جی، اللہ اکبر کبیرہ. تے امام اعظم دا موقف چھڈو، حدیث شریف دے اتنے عمل کرو. عزیزان گرامی قدر، یہ بات ذہن نشین رہے کہ کئی انسان اور جن شیطانی وسوسے بندے دے یہو جے پا کے تے بندے نو گمراہ کرن دی کوشش کردے ہیں. کئی جن دے روپ وچ تے شیطان ہوندے نے تے کئی انسان دے روپ وچ بھی شیطان ہوندے نے جڑے بندے نو راہ راست تو بھٹکان دی کوشش کردے ہیں. عزیزان گرامی قدر، پہلی بات یہ ہے کہ عام بندہ تے اے جاندا ہی نہیں، انہوں پتہ ہی کوئی نہیں کہ صحیح حدیث کے نو کیا جاندا ہے، حدیث صحیح دا کی مفہوم ہے، کی مطلب ہے. اور دوسرا اگر دوسری بات ہے کہ حدیث پاک صحیح بھی ہوئے اگر وہ ترجمہ، ہاں جی اللہ اکبر، حدیث پاک صحیح بھی ہوئے لیکن وہ ترجمہ کی پتہ ہے کرن والے نے صحیح کیتا یا غلط کیتا، کسی پاسے ڈنڈی مار گیا ہوئے، کی پتہ انہیں کیویں دا ترجمہ کیتا ہے. اور دوسرا اگر پاویں ترجمہ بھی صحیح ہوئے عام بندے نو تے پھر بھی اجازت نہیں کہ اویں پڑھ کے تے اپنی مرضی دا مفہوم اخذ کر کے تے عمل کرنا شروع کر دے. کسی نہ کسی ماہر علم دی ضرورت ہوئے گی تاکہ وہ مفہوم سمجھائے تو پھر عمل دے قابل ہے. یہ حدیث پاک ایویں ہی ساڈے تک نہیں پہنچ گئی، یہ کوئی ایڈا آسان کام نہیں، یہ بڑے سارے مراحل چوں گزر کے تے پھر حدیث مبارکہ ساڈے تک آندی. نمبر ایک بیٹا بیٹھ جاؤ، شاباش بیٹھ جاؤ خاموشی نال. نمبر ایک توجہ، ایویں جڑے میڈیا تے بیٹھ کے بک بک کرتے ہیں نا، اردو دیاں کتاباں پڑھ کے مڑ کے جنہاں دے ترجمے پڑھ کے گلاں کرتے ہیں، دستے ہیں انہاں دے خلاف بھونکدے بھی نے. ہاں جی، اے بابے ایویں بزرگ ایویں فلانا ایویں نالے سامنے ترجمہ بھی انہاں دا رکھیا، بھونکی بھی انہاں تے جاندے نے. حدیث مبارکہ جڑی ہے بڑے سارے مراحل چوں گزر کے ساڈے تک علماء محدثین اور مجتہدین نے ساڈے تک پہنچائی. سب تو پہلے نمبر تے ہر حدیث دے ہر راوی دی پوری زندگی دیاں تمام جہتاں دے اتے غور و فکر کرن تو بعد حدیث مبارکہ سامنے آندی. ہر حدیث دے ہر راوی، بعض اوقات ایک حدیث 7-8 راوی بھی موجود ہوندے نے، پھر وہ 7-8 راویاں وچوں ہر راوی دے پوری زندگی دا مطالعہ، پھر وہ پوری زندگیاں تمام جہتاں نو ویکھنا ہے. یہ بندہ کہو جا سی، ایماندار سی، سچا سی یا جھوٹا سی، وعدہ خلاف سی یا وعدہ پورا کرن والا سی، ایماندار سی یا بے ایمان سی، ادا کاروبار کی سی، ادا لین دین دے معاملات کیسے سن، یہ ذرائع آمدنی کیسے سن، یہ کھاندا پیندا کی سی، یہ حلال ذرائع سن یا حرام سن. ساری جانچ پڑتال کرن تو بعد راوی دی اللہ اکبر کبیرہ پھر حدیث دا حکم لگایا جاتا ہے کہ حدیث صحیح ہے یا حسن ہے یا کس طرح دی ہے، کس درجے دی ہے کس درجے دی نہیں. یہ کوئی ایڈا سوکھا کام ہے؟ ایویں اردو دا جناب جی ترجمہ پڑھ کے تو جناب جی محدث بن کے تے بہ جاندے نے. یہ حالے میں پہلا مرحلہ بیان کیتا، میں دی مثال عرض کردہ راویاں دے حالات دی. حضرت سیدنا امام بخاری علیہ رحمہ، آپ نو پتہ چلیا کہ فلاں جگہ تے نا ایک محدث ہے، توجہ کرنا ذرا میری گل نال، ایویں کسی دیاں ایویں خام خواہ جڑا کوئی ایویں پڑھی جاوے جی فلانا بابا ان کہندا فلانا ادا جی میں ادا کہنا میں ادا کہنا. ایک بدنام زمانہ ہے کہ سوشل میڈیا تے آپ بھی دال ہے، لوگ ہے بھی مدل، دال اور مدل ہے، خود بھی گمراہ، لوگوں نے بھی گمراہ کردا. ساری دنیا جناب جی واہ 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 واہ، ہاں جی یہو جہاں لوگوں پیچھے لگ کے تے گمراہ ہونا جے. امام بخاری رحمت اللہ تعالی علیہ، آپ نو پتہ چلیا فلانے علاقے چ نا ایک بندہ ہے محدث ہے تے حدیثاں بیان کردا ہے. پتہ چلیا آپ نے فرمایا چلو میں بھی جانا، میں جا کے وہ کولوں حدیثاں لے آنا. محدث جو ہے تے وہ کول حدیثاں نے میں بھی جا کے لے آنا. آپ دے شاگرد بھی نال نے، امام جس وقت پہنچے نا امام بخاری اس بندے دے قریب پہنچے تے آپ نے ویکھیا انہیں نا چولی انج کر کے کیتی ہوئی ہے تے گھوڑا پھڑدا پیا، گھوڑا
ਘੋੜਾ ਕਾਬੂ ਨਹੀਂ ਸੀ ਆ ਰਿਹਾ ਤੇ ਉਹਨੇ ਝੋਲੀ ਇੰਜ ਕਰਕੇ ਕੀਤੀ, ਘੋੜੇ ਨੂੰ ਪਿਆ ਫੜੇ। ਇਹ ਜਿਵੇਂ ਆਪਾਂ ਬੱਕਰੀ ਕਾਬੂ ਨਾ ਆਉਂਦੀ ਹੋਵੇ ਤੇ ਆਪਾਂ ਵੀ ਖਾਲੀ ਝੋਲੀ ਇੰਜ ਅੱਗੇ ਕਰ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਵਿੱਚ ਹੁੰਦੀ ਸ਼ੈ ਕੋਈ ਨਹੀਂ, ਖਾਲੀ ਝੋਲੀ ਅੱਗੇ ਕਰਨੇ ਆ। ਤੇ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਅਲੈਹ ਰਹਿਮਾ ਨੇ ਦੇਖਿਆ, ਉਹਨੇ ਨਾ ਜਦੋਂ ਇੰਜ ਝੋਲੀ ਕੀਤੀ, ਘੋੜੇ ਨੇ ਸਮਝਿਆ ਕਿ ਇਹਦੀ ਝੋਲੀ 'ਚ ਕੁਛ ਹੈ, ਘੋੜਾ ਕਰੀਬ ਆਇਆ, ਉਹਨੇ ਫੜ ਲਿਆ। ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਕਰੀਬ ਪਹੁੰਚੇ, ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਘੋੜਾ ਫੜਿਆ, ਤੇਰੀ ਝੋਲੀ 'ਚ ਕੋਈ ਸ਼ੈ ਹੈ ਸੀ? ਉਹਨੇ ਕਹਾ ਨਹੀਂ ਜੀ ਹਜ਼ੂਰ, ਮੇਰੀ ਝੋਲੀ 'ਚ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਸੀ, ਮੈਂ ਤਾਂ ਵੈਸੇ ਹੀ ਘੋੜਾ ਫੜਨ ਵਾਸਤੇ ਹੀ ਝੋਲੀ ਇੰਜ ਚੁੱਕੀ ਸੀ ਤੇ ਤਾਕੇ ਘੋੜਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਕਾਬੂ ਆ ਜਾਏ, ਮੇਰੀ ਝੋਲੀ 'ਚ कोई शै नहीं सी। सुनना इमाम बुखारी दे जुमले, इमाम बुखारी ने ਉਹਦੇ ਕੋਲੋਂ हदीस नहीं सुनी, इमाम बुखारी ने ਉਹਦੇ ਕੋਲੋਂ हदीस नहीं लई। इमाम बुखारी ਉੱਥੋਂ वापस आ गए। हाँ जी, अल्लाह अकबर, सैकड़ा मील सफ़र करके गए सन हदीस लैन वास्ते। इमाम बुखारी ਉੱਥੋਂ वापस आ गए, आपने ਉਹਦੇ ਨਾਲ गल ही नहीं की। शागिर्दां ने पूछा, उन्होंने अर्ज़ की हुजूर इन्ना लंबा सफ़र करके आए हैं तो हदीस क्यों नहीं जी लाए, लई क्यों नहीं? इमाम बुखारी ने फरमाया ਉਹਦੀ ਝੋਲੀ 'ਚ ਸ਼ੈ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਉਹਨੇ ਘੋੜਾ ਫੜਨ ਵਾਸਤੇ ਘੋੜੇ ਨੂੰ ਧੋਖਾ ਦਿੱਤਾ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਨੂੰ ਧੋਖਾ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਹਦੀਸ ਦੇਣ ਵਾਸਤੇ ਵੀ ਧੋਖਾ ਦੇ ਸਕਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਐਸੇ ਬੇਈਮਾਨ ਕੋਲੋਂ ਹਦੀਸ ਨਹੀਂ ਲੈਣੀ। ਹਾਂਜੀ, ਇਹ ਇੰਜ ਕਰਕੇ ਹਦੀਸਾਂ ਆਈਆਂ ਨੇ। ਰਾਵੀ ਦੇ ਹਾਲਾਤ ਔਰ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ तमाम ਜਿਹਾਦ ਦਾ ਮੁਤਾਲਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਮੁਹੱਦਿਸ ਵਾਸਤੇ। ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਪਰਖ ਕੇ ਤੇ ਫਿਰ ਇਮਾਮ ਆਇਮਾ ਮੁਹੱदिसीन ने हदीसां जमा कीतियां। ये हाले मैं एक मरहला बयान किया, इस तो अलावा होर भी 3-4 मरहले ने जोड़े उलमा ने बयान फरमाए। मेरा इरादा तो ऐसी मैं चारे बयान करता, लेकिन वक्त नहीं, टाइम हो गया। इंशाल्लाह फिर किसी मौके पर मैं अर्ज़ कराँगा। ये पहला मरहला है, इतनी ज़्यादा जाँच पड़ताल करके फिर मुहद्दिसीन ने हदीस जमा करके साढ़े तक पहुँचाई है। हाँ जी, तो बक बक करते हैं लोग जी इमाम आज़म तो पता ही कोई नहीं किसी शय दा। अल्लाह अकबर कबीरा। अल्लाह करीम जेड़े मकबूले बारगाहे रिसालत माब होण, हाँ जी, उन्होंने किसी की बक बक दे नाल कोई असर नहीं पैंदा उन्हां दी शान ते। हाँ जी, सूरज वाल मुँह करके कुत्ता भौंके ना तो उहदे ते सूरज की शान में फर्क कोई नहीं पैंदा। जिहड़ा सूरज वाल मुँह करके थुके, सूरज की शान वो ही रहिंदी है, थुक अपने मुँह ते ही आण के पैंदा है। हाँ जी, इस वास्ते इन्होंने जिन्होंने सारी उम्र सरकार दे दीन की खिदमत गुजारी है, उन्होंने दे नाल मुहब्बत और अकीदत साडे ईमान का हिस्सा है। अल्लाह करीम सानू इमाम आज़म दे फयूज़ो बरकात अता फरमाए। इंशाअल्लाह फिर कभी किसी मौके पर मज़ीद गल्लां करांगे। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।